الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمد صلی اللہ تعالی علیہ وسلم عبدہ ورسولہ خیر البراء اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین الرؤوف الرحیم رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسلیما محبت نہ درود پاک پڑھیے الصلاۃ والسلام مل کے پڑھو درود پاک الصلاۃ والسلام علیک یا اے ڈبے دا منہ ادھر کو الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ ارشان فرشان تے چرچے ارشان فرشان تے چرچے در یتیم دے ارشان فرشان تے چرچے در یتیم دے رتبے نے آلہ سب تو رتبے نے آلہ سب تو مدنی کریم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے اور آدم دی وچ پیشانی چمکیا نور محمدی آدم دی وچ پیشانی چمکیا
نور محمدی چمکیا نور محمدی تائیوں آدم نو ہوئے سجدے تعظیم دے تائیوں آدم نو ہوئے سجدے تعظیم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے اور سونے رب جد ونڈا پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں محفل میلاد کرواؤن والے ہو تو محفل میلاد بھی کون والے ہو اپنے بختاں تے ناز کریا کرو رب کائنات نے سانو نہ محفل واسطے چنیا سونے رب جد ونڈا پائیاں اے محفلاں ساڈے حصے آئیاں اے محفلاں ساڈے حصے آئیاں لکھ واری صدقے جائیے لکھ واری شکر منائیے رب دی تقسیم دے لکھ واری صدقے جائیے لکھ واری شکر منائیے رب دی تقسیم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے اور سینے ہاتھ کر کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے وہ سینے ہاتھ کر کے بہ گئے کہندے دل لٹ کے لے گئے جنہاں دے دل نو پہ گئے کنڈل حامیم دے جنہاں دے دل نو پہ گئے کنڈل حامیم دے رتبے نے آلہ سب تو مدنی کریم دے عرشاں فرشاں تے چرچے در یتیم دے رتبے میں آلہ سب تو مدنی کریم دے خالق کائنات دی حمد و ثنا تو بات لا محدود ہدیہ درود نبی اکرم شفیع معظم تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ اقدس اندر نذرانہ عقیدت و محبت عرض کرنے تو بعد آج دی روحانی محفل پاک محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے جس اندر تسی اور میں سارے حاضری لگوانے واسطے حاضر ہوں خالق کائنات دی بارگاہ دعائے رب کائنات تو آدھی میری حاضری اپنی بارگاہ قبول فرمائے قبول فرما کے تواڈے واسطے میرے واسطے بالخصوص میزبانہ واسطے رب کائنات دنیا تے باعث برکات قبر حشر دے اندر ذریعہ نجات بنائے برادر مکرم پیکر خلوص و محبت جناب بھائی حضرت علامہ مولانا حافظ محمد تنویر جلالی صاحب آپ نے میں نے حکم فرمایا میں اپنا الوعدہ کیتا الحمدللہ سوے وعدہ حاضری واسطے حاضر ہوں اور اج دی اس محفل پاک دے بانیان جناب ملک محمد فاروق صاحب ملک محمد رفیق صاحب ملک محمد لطیف صاحب ملک محمد عباس صاحب ملک محمد وقاص صاحب ملک محمد شہزاد صاحب اور بھائی محمد مرتضی خان صاحب جڑے مسلسل ملنا رابطے
رابطے وچ بھی رہے اور اج بھی گل بنے انہوں نے رابطہ کر کے میں پھر ایک مرتبہ یاد کروایا. رب کائنات ان سب حضرات دی کوشش کا بچوں اپنی بارگاہ قبول فرمائے اور جنہ دے اصالے ثواب واسطے اج دا پروگرام سجایا گیا حاجی معراج الدین صاحب جناب محمد یعقوب مرحوم صاحب اللہ پاک انہاں دی قبر تے اپنی اللہ تعالی رحمتوں دا نزول فرمائے. جناب محترم مختار علی صاحب محمد ندیم صاحب محمد بشیر صاحب ملک محمد نذیر صاحب اور دیگر جتنے بھی رفقا نے اللہ پاک سب دیاں دلی جائز خواہشات کو پورا فرمائے. اور میرے برادر مکرم بھائی محمد شہزاد قادری صاحب آپ نے بھی حاضری لگوائی اللہ پاک سب دی حاضری اپنی بارگاہ قبول فرمائے. ہن تساں حضرات تے میں میری تقریر ہے تو تساں سننی ہے تے تقریر تسی تاں سن سکدے ہو جے نہ بچیاں نو سائڈ تے کر کے سیانے بندے اگے آ جاؤ. ہاں پھر تقریر ہو سکتی ہے ورنہ یہ تقریر بالکل نہیں میں کر سکتا کیونکہ میری مجبوری ہے. جدو اللہ دا قرآن مصطفیٰ جانے رحمت دا فرمان پڑھیا جائے تو سیانے بندے جڑے نے نا تسی اگے بیٹھو گے تانوں سمجھ آئے گی مینوں سنان دا تانوں سنن دا مزہ آئے گا ماشاءاللہ ہے نا. سیانے بندے سامنے آ کے بہو کے لطف آئے گا کہ آ جاؤ تھوڑے سور صاحب تسی بھی آؤ تسی بھی سور صاحب تھوڑا جگہ ہو تے گوڈے چھڑ دے چونکڑی مار کے بیٹھ جاؤ ماشاءاللہ ماشاءاللہ سیانے سیانے بندے کے آؤ ماشاءاللہ. تھیٹر گاؤں دے نوجوان بھی بڑے لطف والے بڑے ذوق والے نے تے ماشاءاللہ اللہ تہاڈیاں جوانیاں وچ برکت عطا فرمائے ماشاءاللہ. بیٹھتے جاؤ بیٹھتے جاؤ بیٹھتے جاؤ. خالق کائنات نے قرآن کریم اندر برہان رشید اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ینفقون قل ما انفقتم من خیر فللوالدین. نا بھائی اس واسطے تو ہمیں بلایا ہی نہیں ادھر میرے وال چہرہ اس واسطے نہیں بلایا بلایا اس وجہ تو کہ بچیاں والا کام تسی نہ کرو محبت نہ سبحان اللہ کہو ذرا پتہ لگا جواناں وچ تقریر پہ کر رہا. عورت دی آواز نو پردہ ہے مرد دی آواز نو کوئی پردہ نہیں مردہ طرح بولو سبحان اللہ. جڑا بندہ سمجھتا ہے کہ میں مرد ہوں بولے سبحان اللہ. جڑا مرد بھی ہے تے حسینی بھی ہے تے میلادی بھی ہو بولے سبحان اللہ. مینوں پتہ سی میں مرداں وچ بیٹھا پر تھوڑا جہا بلاؤن والا ہوے تے تساں بول دے ہو. ہن بندے بھی ہوئی الحمدللہ بیٹھے جنہاں تقریر سننی ہے کیونکہ جڑے جڑے بندے جنہاں نو سنن واسطے بلایا سی او لے کے ٹر گئے. تساں مینوں بلایا سی تے تساں ہن مینوں سننا ہے. میرے ذمہ موضوع جڑا لایا ہے جلالی صاحب نے وہ موضوع ہے عظمت والدین تے داہیہ قلبی. تو میں کوشش کرنی ہے کہ اپنے موضوع تے ہی گفتگو کراں تو تساں موضوع تے جڑی گفتگو سننی ہے کوشش کرنی ہے اس تے عمل پیرا بھی ہو. خالق کائنات نے قرآن کریم اندر برہان رشید اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم یسألونک ماذا ینفقون قل ما انفقتم من خیر فللوالدین. رب کائنات نے قرآن کریم کی آیا کریمہ کدو نازل فرمائی سنو تے اپنے ایمان تازہ کر لو. تیرے میرے لجپال آقا مدینہ تاجدار شب اسراء دولا دی محفل سجی ہوئی ہے سرکار دے غلام کدھرے جناب صدیق اکبر کدھرے فاروق اعظم کدھرے عثمان غنی کدھرے مولا علی کدھرے طلحہ بن زبیر کدھرے حضرت بلال یہ سارے نبی دے نوکر بیٹھے نے کہ میں تے ہوئی کہوں گا کتنے حسین تیری محفل کے نظارے ہوں گے کتنے حسین تیری محفل کے نظارے ہوں گے جب تیرے پاس تیرے یار پیارے ہوں گے اور جس وقت تے خدمت میں ان کی ابو بکر و عمر عثمان و علی اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے یارو دیدار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے یارو دیدار کا عالم کیا ہوگا
میرے آقا امام الانبیاء دی محفل سجی ہوئی ہے، حضور تے غلام حضور تے گرد بیٹھے ہوئے نے، امام الانبیاء دی بارگاہ دے اندر کرابی آ گیا، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں ایک سوال پوچھنے واسطے آیا، قرض کرنے واسطے آیا ہوں، میرے تے میرے لجپال نبی فرمایا پوچھو کی سوال پوچھنا جے، کرو کی عرض کرنی جے، میرے لجپال آقا امام الانبیاء فرمایا، سرکار فرمایا کر کی سوال کرنا ہے، عرض کر دے یا رسول اللہ رب کائنات نے بڑا مال دیتا ہے، بڑی دولت دیتی ہے، یہ آقا پوچھنے آیا میں اپنا مال کتے خرچ کراؤں، کون ہے میں اپنا مال کتے خرچ کراؤں، تیرے تو میری لجپال آقا خاموش نے، رب کائنات فرمایا جبریل یا رب جلیل کم ہوئے، فرمایا جلدی کرنا لے سلام لے جا نالے قرآن لے جا، فرمایا جبریل علیہ السلام لے جا نالے قرآن لے جاؤ، بولا سلام تو بعد قرآن کی لے کے جاؤں، رب کائنات اعلان فرمایا ابھی اتنی بارگاہ جا کے عرض کر یسألونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین، مسلمانوں میرے لجپال نبی نال پیار کرنے والی ہو، رب کائنات فرمایا پیارے جبریل محبوب دی بارگاہ تر جاؤ، تے جا کے کر سونے جڑے لوگ تہاڈی بارگاہ جو سوال کردے نے انہاں لوکاں نوں اعلان کر دیو تہاڈا سب تو بہترین مال ہوے جڑا تہاڈے ماں باپ تے خرچ ہو جاوے، جڑا تہاڈے ماپیاں تے خرچ ہو جائے، مسلمانوں توجہ کرے اجے اج سوال پیدا ہوندا اگر ماپے زندہ اور پھر تے پیسہ خرچ کیتا جا سکدا ہے، اگر ماں باپ دنیا تو ٹر جان تے پھر کی کریے، مسلمانوں جنہیں ملک برادران نے اج مسلمان سال ثواب کی محفل سجائیے، نبی کریم علیہ السلام دا میلاد منایا ہے، کیونکہ ہر بندے دی اپنی اپنی روش تے اپنی کاوش ہوندی ہے کس طرح دا کام کرنا ہے، ہر بندے دی اپنی اپنا ذوق تے اپنی اپنی تمنا ہوندی ہے، لیکن میں نبی دے نوکراں دی محبت تو صدقے جاواں، انہاں نوں رب خوشی دے دے پھر بھی نبی دا میلاد، اللہ نہ کرے غمی آ جائے پھر بھی حضور دا میلاد، کیونکہ مسلمانوں جنوں جن نال پیار ہوندا ہے اونوں ہر موقع تے ہوندا ہی ذکر سونا لگدا ہے، جنوں جن نال پیار ہوندا ہوندا ہی ذکر سونا لگدا ہے، اے مسلمانوں پھر میں کہوں نہ کہاں جو کوئی جس دا اے عاشق ہووے، جو کوئی جس دا عاشق ہووے تے گل اسے دی کرے سو سو مکر بہانے کر کے مرنے اسے دے مرے کیونکہ عشق دی ریت جگ تو جداؤ، عشق دی ریت جگ تو جداؤ، نہ راہ بے خدا نہ قرآن بے خدا، وہ جتھے چاہے جھکا دے عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا بے خدا، کہ عشق کردہ صدا اپنی مرضی دے کم، مسلمانوں تے عشق دی گل لینا جنوں جن نال پیار ہوندا ہوندا ذکر سونا لگدا ہے، تے میرے لجپال نبی نال پیار کرن والی ہو اج جنہ اپنے والدین دے سالے ثواب واسطے محفل سجائی ہے، انہاں دے اپنے نصیب نے، اے رب کائنات نے توفیق دتی ہے، اپنے ماں باپ نوں فوت ہون تو بعد بھلے نہیں بلکہ ماپیاں نوں یاد رکھے ہے کادے واسطے، اے رب کائنات بھی راضی ہو جائے، رب دا حبیب بھی راضی ہو جائے، مسلمانوں توجہ کرے اج بڑی توجہ چاہنا، میرے تو میرے لجپال آقا مدینے دے تاجدار رب اسراد دولہ حضور آقا علیہ السلام نے ارشاد فرمایا، میرے نبی فرمایا جدوں کسے دے ماپے دنیا تو ٹر جان پھر اولاد دا حق اپنے ماں باپ دے بعد ایصال ثواب کرن، ماں باپ دے واسطے فاتحہ خوانی کرن، مسلمانوں اگر کسے دا باپ دنیا تو ٹر جائے تے پتر دا پہلا کہ ماں باپ نوں غسل کفن دتا جائے، پھر ماں باپ دی قبر تے اونی دیر بیٹھ کے اللہ دا قرآن پڑھے جتنی دیر وچ کوٹ ذبح کر کے تقسیم کیتا جاندا ہے، اتنی دیر ماں باپ دی قبر تے بیٹھ کے قرآن دی تلاوت کرے، لیکن مسلمانوں اج کنے کو پتر ایسے نے جڑے انج کردے نے کیونکہ گھر وچ ماں باپ دی میت پئی ہوندی ہے تے اولاد نوں روٹی دی فکر ہوندی ہے، ساڈے مہمان آن والے نے مہماناں دی روٹی دی فکر کردے نے، لیکن لجپال نبی دے غلاموں سب تو بہترین لنگر ہے کہ ماں باپ واسطے قرآن پڑھ کے ایصال ثواب کیتا جائے تے ماں باپ واسطے صدقہ جاریہ کیتا جائے، میرے لجپال
پال نبی دے پیارے غلاموں میں عرض کرنا سا پیا رب کائنات فرمایا تہاڈا سب تو بہترین مال ہوے جڑا تہاڈے ماپیاں تے خرچ ہو جاوے جڑا ماں باپ تے خرچ ہو جاوے تے مسلمانوں میرے تے تیرے لجپال آقا مدینے دے تاجدار دی بارگاہ حضرت سعد رضی اللہ عنہ حاضر خدمت ہوئے نے تے میرے لجپال نبی دی بارگاہ جائے نے جب کیتی لجپالو میری اماں جی دا وصال ہو گیا کوئی ایسا عمل ارشاد فرماؤ نا عمل میں کراں تے میری اماں جی دی روح میرے تے راضی ہو جائے میرے لجپال نبی کی فرمایا سرکار فرمایا سعد جاؤ جا کے پانی دے کنویں دا انتظام کرو پانی دا کنواں کھدوا دیو کہ صحابہ نے اے نہیں عرض کیتی یا رسول اللہ قبر وچ پانی دی کیڑی لوڑ ہے قبر وچ پانی دی کیڑی لوڑ ہے حضرت سعد نے پانی دا کنواں کھدوایا کہ میرے لجپال نبی دی بارگاہ عرض کیتی لجپالو کنواں تیار ہو گیا تے کنواں قبلہ تیار ہویا سی پانی تیار کروایا ہے کادے واسطے ایصال ثواب واسطے تے لگے کی نے اتنے پیسے دے کے مزدوری دے کے کنواں کھدوایا تے میرے مصطفیٰ جان رحمت دی بارگاہ عرض کیتی لجپالو آجو کنواں تیار ہو گیا ہے میرے لجپال نبی فرمایا کنواں اسی سعد دی ماں واسطے وقف کر چھڑے ہے بولو سبحان اللہ میرے لجپال آقا فرمایا اسی سعد دی ماں واسطے کنواں وقف کر چھڑے ہے صحابہ عرض کیتی یا رسول اللہ دا فائدہ کی ہوے گا نبیوں دے سلطان تیرے تے میرے لجپال آقا نے فرمایا میرے غلامو جدو تک ایک بھی انسان اندے تو مستفید ہوندہ رہے گا ساتھ دی ماں دی قبر وچ اندا ثواب پہنچدا رہے گا ساتھ دی ماں نو قبر وچ بھی اندا ثواب پہنچدا رہے گا اور ساتھ دی اماں دی روح ساتھ تے راضی ہو جائے کریم لجپال نبی دے پیارے غلاموں پھر پتہ چل گیا نا ماں باپ نو راضی کرنا ہے تے پھر ماں باپ نو فوت ہون تو بعد بھولنا نہیں اپنے ماں باپ دی قبراں تے وجایا کرو تے اپنے ماں باپ اگر ماں باپ زندہ نے انہاں دی اتنی خدمت کریا کرو کہ مسلمانوں کبھی ماں باپ دے سامنے اونچا نہیں بولنا بلکہ اف تک بھی نہیں آکھنا اف تک بھی کہو گے تے رب دے مجرم ہو جاؤ گے مسلمانوں جس طرح اسی نماز چھڈن نو گناہ سمجھنے آؤ روزہ چھڈیے تے گناہ سمجھنے آؤ حرام تے سود نو گناہ سمجھنے آؤ اسی طرح ماں باپ دی نافرمانی نو بھی گناہ سمجھیا کرو کیونکہ ماں باپ دی نافرمانی بھی گناہ ہے اپنے ماں باپ دی عزت کریا کرو ماں باپ دا احترام کریا کرو کیونکہ ماں باپ ایک مسلمان ایسی نعمت نے جنہاں دا نعمت بدل کوئی نہیں انہاں لوگاں نو پوچھ کے دیکھو جنہاں دے ماپے دنیا تو ٹر گئے نے جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے نے انہاں دا راتی انتظار کرنے والا کوئی نہیں جیوندا مسلمانوں ماپے زندہ ہون ماپے زندہ ہون تے بویاں دے ماپے نے ڈھیکاں لگیاں رہندیاں نے جدوں تک 10 تے 10 پتر گھر نہ آ جان ماں باپ دی اکھ نہیں لگدی لیکن جدوں ماپے ٹر جاندے نے پھر بیوی سو جاندی ہے بچے سو جاندے نے بہنا بھائی سو جاندے نے مسلمانوں پھر اپنے دروازے دے کھلو کے لمیاں لمیاں بیلاں دینیاں پیندیاں نے پھر اپنے دروازے دے کھلو کے لمے لمے دروازے کھڑکاونے پیندے نے پھر انتظار کرنا پیندا ہے پھر پتہ لگدا ہے ماں دس آیا سی برکتاں والا او لوکو ماں جے رحمت رب دی اے ماں دس آیا جے برکتاں والا او لوکو ماں جے رحمت رب دی ہر شے دنیا تو لب جاندی پر ماں کی تو نہیں لب دی کہ ماں باجو اینا سجنو اے دل دے درد منڈاؤندا اے کنڈا جے کر پتر نو لگے تے درد ماں نو آوندا اللہ میرے لجپال نبی دے پیارے غلاموں حدیث مبارکہ سنو تے اپنے ایمان تعالی تیرے تے میرے لجپال نبی دی بارگاہ دے اندر ایک عرابی آ گیا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا میں ہلاک ہو گیا میں تباہ و برباد ہو گیا میرے لجپال نبی فرمایا کس چیز نے ہلاک کیتا ہی عرض کی تھی یا رسول اللہ میں غلاف کعبہ پکڑ کے منت منی سی مولا میرا فلاں کام ہو جائے تو میں جنت دی دہلیز چوماں گا میرے مصطفیٰ جان رحمت نے فرمایا کیڑی دہلیز چومنی صحیح تھلے والی تے اوتے والی
عرض کیتی لجپالو تعین نہیں سی کیتا کہ تھلڑی چمنی کی اتلی اے عرض کیتی سی مولا میرا فلاں کام ہو جائے میں جنت دی دلیس چماں گا مسلمانوں نبیوں دے سلطان تیرے تے میرے لجپال آقا مدینے دے تاجدار حضور فرمایا جا میرے غلام اپنے گھر ٹور جا کیتی یا رسول اللہ گھر جا کے کی کراں میرے آقا امام الانبیاء فرمایا جا جا کے اپنی اماں دے قدم چوم لے تے باپ دی پیشانی چوم لے تیری قسم دا کفارہ ادا ہو جائے گا عرض کیتی یا رسول اللہ میرے ماپے دنیا تے ٹر گئے نے سونے میرے تے ماں باپ بھی دنیا تے کوئی نہیں تے میرے لجپال نبی فرمایا پھر بھی پریشان نہ ہو جی یا رسول اللہ ان کی کراں میرے آقا امام الانبیاء نے فرمایا سرکار فرمایا جا قریبی قبرستان اندر چلا جاؤ تے ماں دی قبر نو پیراں ولوں باپ دی قبر سرانے ولوں چوم لے رب تیرا قسم دا کفارہ ادا کر چھڈے گا عرض کردا لجپالو مینوں تے ماپیاں دی قبراں دا نہیں پتا میرے تے میرے لجپال نبی فرمایا اے میرے غلام پریشان نہ ہو پریشان جدوں تیرا نبی دنیا تے آیا تے تیرا نبی در یتیم سی جدو تیرا نبی دنیا تے آیا تیرا نبی در یتیم سی تیرے نبی دی 6 سال دی عمر ہوئی تیرے نبی دی اماں بھی دنیا تو پردہ کر گئی اے غم نہ کر پریشان نہ ہو میرے نبی فرمایا جا اپنے گھر دے سین میں جا کے 2 لکیراں کھچ لے ایک نو ماں دی قبر دا تصور کر لے ایک نو باپ دی قبر دا تصور کر لے تے ماں دی قبر والی او لکیر پیراں ولوں چوم لے باپ دی جڑی قبر ہے اونوں سرانے ولوں چوم لے تیری قسم دا کفارہ ادا ہو جائے گا مسلمانوں پتا چلے ماں باپ اگر زندہ نے یہ سانو پھر بھی انہوں دی خدمت کرنی چاہیے اگر ماپے دنیا تو ٹر گئے نے پھر انہوں واسطے زیادہ تو زیادہ ایسالے ثواب کرنا چاہیے مسلمانوں جڑے لوگ ماں باپ نو راضی کر لیندے نے انہاں تے رب بھی راضی ہو جاندا ہے رب دا حبیب بھی راضی ہو جاندا ہے او مسلمانوں سنو میرے تے تیرے لجپال آقا نے مسلمانوں یہ کئی مرتبہ ارشاد فرمایا میرے آقا امام الانبیاء فرمایا جو کوئی نیک بیٹا محبت دے پیار دے نال دن وچ ایک مرتبہ ماں باپ دا محبت نہ چہرہ ویکھے انہوں رب کائنات دی بارگاہ وچ مقبول حج دا ثواب ادا کیتا جاندا ہے نبیاں دے سلطان تیرے تے میرے لجپال آقا نے ارشاد فرمایا صحابی رسول اٹھ کے کھڑے ہو کر کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا ایک گھر وچ رہندے کہ چار دیواری وچ رہندے ہو یا ایک دن وچ کئی مرتبہ ماں باپ دے چہرے تے نظر پے جاندی ہے حضور دے ارشاد فرماؤ نا اگر کوئی بندہ 100 مرتبہ ماں باپ دا چہرہ ویکھے یا انہوں 100 حج دا ثواب مل جاوے گا نبیاں دے سلطان تیرے تے میرے لجپال آقا نے فرمایا اللہ اکبر و اطیب فرمایا تو رب دی رحمت حداں قائم کرنا پیا میرے رب دی رحمت اس تو بھی زیادہ وسیع ہے تو 100 200 دی کیڑی گل کرنا ہے اگر 1000 بار بھی ماں باپ دا چہرہ ویکھے میرا رب تینوں 1000 حجاں دا ثواب بھی عطا کر سکدا ہے میرا رب تینے اس کو بھی زیادہ ثواب عطا کر سکتا ہے پھر میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی تو میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی کعبہ جس نے تک نہ ہووے تو تک لے صورت ماں دی کہ ماں تے باپ یہ نعمت دوویں یارو جگ دا مٹھا میوا ماں تے باپ جے نعمت دوویں یارو جگ دا مٹھا میوا جس نے جنت دے وچ جانا او کر لو انہاں دی سیوا مسلمانوں ہر بندے نے دنیا چھڑ کے ٹر جانا ہے لیکن ہر بندے نے کوشش کرنی چاہیے اپنے ماں باپ کی خدمت کرے اپنے ماں باپ کے رضا وچ راضی رہے اپنے ماں باپ دی ہر اچھی گل تے عمل کرے مسلمانوں توجہ کرے جو اللہ دے پیارے نبی حضرت موسیٰ کلیم اللہ نبی علیہ السلام آپ رب کائنات نہ ہم کلام ہون واسطے جاندے نے کہ خالق کائنات دی بارگاہ جے عرض کردے نے مولا میں اپنا جنت دا پڑوسی دیکھنا چاہنا وا میں اپنا جنت دا مسایا دیکھنا چاہنا وا میں جنت دا گوانڈی دیکھنا چاہنا وا جناب موسیٰ کلیم اللہ نے رب کائنات فرمایا اے پیارے کلیم فلاں قصبے دے اندر ایک کسائی ہے ایک گوشت بیچن والا تیرا جنت دا پڑوسی ہے جی مولا جی میں آپ دا حکم ہو گیا حضرت موسیٰ کلیم اللہ سفر شروع کر دیتا یہ سفر کردے اس کسائی دی دکان تے پہنچے نے جا کے دیکھیا کسائی گوشت پہ بناوندا ہے حضرت موسیٰ کلیم اللہ نبی علیہ السلام دی بات آپ نے جا کے کہا بھی نوجوانا جب میں تیرا مہمان بننا چاہنا وا وہ
نوجوان نے جو اللہ دے نبی نو ویکھیا تے اللہ دے نبی ہوندے ہی سونے نے کیونکہ مسلمانوں کوئی نبی نہیں کوئی نبی بھی عیب والا نہیں سارے نبی حسین و جمیل نے تے سارے نبی سونے نے تے مسلمان حضرت موسیٰ کلیم اللہ نو ویکھیا تے ویکھ کے مسلمانوں نوجوان کہنے لگا جی بابا جی سد بسم اللہ جی آیا نو مسلمانوں کو شامدید آکھیا حضرت موسیٰ کلیم اللہ علیہ نبی علیہ السلام بیٹھ جاندے نے تو موسیٰ کلیم اللہ بیٹھ گیا نے مسلمانوں موسیٰ کلیم اللہ فرماتے میں مشاہدہ فرما رہا ہوں کہ بندہ گوشت بیچدا پیا تے گوشت بیچدا لوکاں نو ہڈیاں والا گوشت دیندا پیا تے گول گول گوشت مسلمان ایک سائڈ تے رکھی جاندا ہے حضرت موسیٰ کلیم اللہ فرماتے نے شام دا ویلا ہویا تے دیگر دا ویلا ہے نوجوان گھر چلن لگا وہ گوشت والا تھیلا اٹھایا تے نوجوان دے پیچھے پیچھے جناب موسیٰ کلیم اللہ نال چلتے جا رہے ہیں اور فرماتے نے میں جا کے کی دیکھنا وا موسیٰ کلیم اللہ فرماتے نے میں نے کمرے دے اندر بٹھا کے اس نوجوان نے جا کے چولہا جلایا چولہا جلا کے گوشت پکن واسطے رکھیا اپنی بڑھڑی اماں نے تھیلے وچوں نکالے اپنی اماں دی خدمت تے سیوا شروع کر دیتی ہے کھانا تیار ہو گیا جدو گوشت سوید تیار ہو گیا تے چھوٹے چھوٹے لقمے کر کے گوشت دے اندر بھگو کے اپنی ماں دے منہ اندر اپنے منہ وچوں چبا کے ماں دے منہ اندر لقمے دیندا ہے تے ماں کھانا کھادا جس ماں نے پانی پی لیا تے پانی پی کے جس ویلے ماں نے پیٹ بھر لیا پیٹ بھر کے تے ماں نے آسمان ول چہرہ اٹھایا جناب موسیٰ کلیم اللہ فرماتے نے میں دیکھنا پیا اس اماں نے لب ہلائے نے تے نوجوان دے لباں تے مسکراہٹ آ گئی ہے حضرت موسیٰ کلیم اللہ فرماتے نوجوانا اے تیری اماں نے تینوں کی آکھیا تیری ماں دے لب ہلے تے تو ہسنا شروع کر دیتا او نوجوان کہندا بابا جی اے کوئی اج دی گل نہیں اے جدوں دا اپنی اماں دی خدمت پیا کرنا وا تے میری اماں روزانہ ایہو ہی کہندی ہے پترا اے تو میرے نال بڑی نیکی کرنا ہے پھر آسمان ول چہرہ اٹھا کے عرض کردی مولا تے میرا پتر بڑا نیک بڑا خدمت گزار ہے مولا میرے پتر نو جنت وچ موسیٰ نبی دا گوانڈی بنا مولا میرے پتر نو جنت وچ موسیٰ نبی دا گوانڈی بنا چھڑ حضرت موسیٰ کلیم اللہ فرماندے نوجواناں دن مبارک ہوے میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ ہاں میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ ہاں میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ دے بشارت دین واسطے آیا وا دل کھول کے اپنی اماں دی خدمت کریا کر رب نے تینوں موسیٰ دا گوانڈی بنا چھڑیا عظمت والدین شان مصطفیٰ سرکار کی آمد سرکار کی آمد مدنی کی آمد واللال کی آمد یاسین کی آمد راہا کی آمد سونے کی آمد نعرہ حیدری اللہ دے پیارے نبی موسیٰ کلیم اللہ فرمایا نوجوانہ اور دل کھول کے ماں دی خدمت کریا کر کیوں کہ تیری ماں دی دعا دا صدقہ رب نے تینوں موسیٰ دا جنت وچ گوانڈی بنا چھڑیا انہاں ماں باپ دی دعا دا اثر لیکن اسی لوگ سمجھنے ہیں ساڈے کول پیسہ آ گیا ہے تے ماں باپ دی کہڑی ساڈے ماپے تے ہن گل ہی کوئی نہیں رہی نا نا کامیاب انسان ہوئے جڑا ماں باپ دی قدر کردا ہے اور اگر آج فقیر سٹیج تے بیٹھا ہے نا تے ماں باپ دی دعاواں دا اور میرا اپنا کیتا تے ایمان ہے مینوں جو کچھ لبا ہے میرے ماپے دی دعاواں دا اثر اور میرے قبلہ استاد گرامی دی نظر عنایت دا صدقہ ہے تے جدوں ماں باپ دی دعاواں نال ہون بندہ کسے میدان وچ بھی بندے نوں شکست نہیں ہوندی اللہ ہر میدان وچ فتح عطا کر چھڑدا ہے آؤ مسلمان توجہ کریا جو اسی اج دنیا دار ہو کے چند ٹکے کماؤن والے تے ماں باپ دے اگے بول پئیے ماں باپ دی نافرمانی کریے سانو زیب نہیں دیندا آؤ میں دسنا چاہنا کہ نبی کریم علیہ السلام دا غلام ہوئے نام حضرت علقمہ رضی اللہ تعالیٰ نبی پاک علیہ السلام دے صحابی نے تے آپ دا آخری ویلا آیا تو زبان تے کلمہ جاری نہیں ہو رہے حضرت علقمہ رضی اللہ تعالیٰ تے زبان تے کلمہ جاری نہیں ہو رہا صحابہ مصطفیٰ جان رحمت بارگاہ وچ آئے کیا کہتے تھی یا رسول اللہ تواڈے غلام دی جان جاندی ہے پئی پر لباں تے کلمہ جاری نہیں ہو رہا تے میرے لاجپال نبی فرمایا پتہ کرو ان دے ماپیاں وچوں کوئی زندہ ہے
پتہ کیتا پتہ چلیا کہ حضرت علقمہ دی اماں جی زندہ نے میرے مصطفیٰ جان رحمت فرما اماں جی نے لے کے آؤ اگر آ جان تو ٹھیک ہے نہیں تو میں خود اماں جی دے کول آ جاتا لیکن مسلمانوں جدو اماں جی کول پیغام پہنچے کہ امام الانبیاء علیہ السلام بلا رہے ہیں مسلمانوں حضرت علقمہ رضی اللہ عنہ دی اماں جان آپ لاٹھی دے سہارے چلتی چلتی امام الانبیاء دی بارگاہ وچ آ گئی ہوں مسلمانوں میرے لاجپال نبی علیہ السلام دی بارگاہ جرد کی تھی سرکار دی بارگاہ جرد کی تھی لاجپال حکم ہوئے میں غریب دین یاد کیتا جے میرے آقا امام الانبیاء فرمایا اماں جی یہ جو سونا تہاڈا پتر کیسا ہے تہاڈا پتر علقمہ کیسا ہے عرض کیتی یا رسول اللہ میرا پتر تہجد گزار 5 وقت نمازی متقی پرہیزگار میرے آقا امام الانبیاء فرمایا اماں جی اس وجہ تو نہیں پوچھیا یہ نہیں پوچھیا اماں جی دسو تہاڈا کیسا سلوک کردا ہے میرے لاجپال نبی فرمایا اماں جی تہاڈا کیسا سلوک کردا ہے اس بڈھی ماں دی اکھاں وچ آنسو جاری ہو گئے میرے لاجپال نبی فرمایا اماں جی کی گل ہے کیوں روئے ہو کیوں پریشان ہو اماں جی وجہ کی ہے ماں کہنے لگی میرے نال چنگا سلوک نہیں جے کردا میرے لاجپال نبی فرمایا اماں جی تہاڈا پتر دنیا چھڈ کے جاندا جے پیا اپنے بیٹے نو معاف کر دیو اپنے پتر نو معاف کر دیو عرض کیتی لاجپالو میں معاف نہیں جے کرنا میرے نبی فرمایا کی گل ہے کیوں معاف نہیں کرنا عرض کر دیا نے اماں جی لاجپالو یہ اپنی بیوی پیچھے لگ کے مینوں برا بھلا کہندا سی اونے اپنی بیوی نو میرے تے زیادہ ترجیح دیندا سی میری گل نو ترجیح نہیں سی دیندا اپنی بیوی دی گل نو ترجیح دیندا سی ادھر میرے لاجپال نبی دی بارگاہ جدوں اتنی عرض کیتی حضور آقا علیہ السلام فرمایا اماں جی پھر بھی معاف کر دیو وہاں کہنے لگی میں معاف نہیں جے کرنا تے میرے آقا علیہ السلام فرمایا صحابہ جی یا رسول اللہ حکم فرمایا جاؤ ذرا جنگل وچ لکڑیاں کٹھیاں کر کے لے آؤ جاؤ جنگل وچ لکڑیاں کٹھیاں کر کے لے آؤ تے اماں جی نے پوچھیا سونے لکڑیاں دا کی کرنا ہے میرے لاجپال نبی فرمایا اماں لکڑیاں لے آ کے تیرے بیٹے نو اگ لگانی ہے تیرے بیٹے نو جلانا ہے تے ماں دا دل کدوں مسلمانوں برداشت کردا ہے اولاد نو کنڈا چبے تے ماپیاں کولوں برداشت نہیں ہوندا جدوں ماں نے اگ دا نام سنیا آدم چشتی دا قلم اٹھیا تے آپ کی فرماندے نے ماواں دے دل اے نرم گلابوں اے ماواں دے دل اے نرم گلابوں تے قد کرن قبول جدا پترا دے سب چھپاوے کدے نہ سنن برائی کر دے قربان خزانے کر لین قبول گدا آزمیوس کی جنت جانا آزمیوس کی جنت جانا وہ جتنے ماں دی قدر نہ پائی آدم اس کی جنت جانا جنہیں ماں دی قدر نہ پائی مسلمانوں توجہ کرے آجے حضرت علقمہ رضی اللہ عنہ آپ دی اماں جان عرض کر دی یا رسول اللہ لکڑیاں کی کرنی ہے میرے آقا امام الانبیاء سرکار فرمایا اماں جی تواڈے بیٹے نو اگ لگانی ہے تے ماں مسلمانوں ماں دے مسلمانوں ہاتھ کمدے نے تے اماں کہندی یا رسول اللہ اگر میں معاف کر دیاں تے میرے نبی فرمایا پھر رب بھی معاف کر دے گا عرض کیتی لاجپالو گواہ جو میں معاف کر چھڈیا اپنے پتر نو میں اپنے بیٹے نو معاف کیتا مسلمان توجہ کرے آجے کہ ادھر حضرت علقمہ دی اماں جی نے معاف کیتا حضور فرمایا جاؤ صحابہ جا کے علقمہ دے کول کلمہ پڑھو حضرت علقمہ دے کول جا کے صحابہ
कलमा पढ़ते ने पे हजरत अलकमा की जुबान से मुसलमानों कलमा गुजारो कतार नल जारी है मुसलमान हजरत अलकमा रज़ी अल्लाह अन्हु की जुबान से कलमा जारी हो गया रूह कब्ज़ शरीर तो परवाज कर गई गुसल दिता गया कफन पहनाया गया जो कबर तैयार करके कबर में रखा गया मेरे आका इमामुल अंबिया कबर के सराने खड़े हो गए पर मेरे लजपाल नबी फरमाया अंसार वाले हो ऐ महाजिर वाले हो सुन लो जिस बंदे ने अपनी बीवी नूं मां ते तरजीह दिती उहदे ते अल्लाह दी भी लानत है उहदे ते फरिश्तियां दी भी लानत है उहदे ते सारे जमाने वाले दी भी लानत है उहदे ते खुदा दी भी लानत है ते गल किसी मौलवी दी होवे मुफ्ती दी होवे पीर दी होवे गलत हो सकती है मेरे मुस्तफा दी गल गलत नहीं हो सकती हजूर फरमाया जिस बंदे ने अपनी मां ते बीवी नूं तरजीह दिती उस बंदे ते अल्लाह दी भी लानत अल्लाह दे फरिश्तियां दी भी लानत अल्लाह दे नबियां दी भी लानत सारे दुनिया वालियां दी भी ऐसा पैंदी भी वेखी कि जिस बंदे ने अपनी मां नूं रद्दिया ना उस बंदे नूं कायनात दे किसी मकाम पे भी अल्लाह कामयाबी नहीं देती जिस बंदे ने अपनी मां दे कदम चुमे ने हर मकाम ते अल्लाह नूं कामयाब कर छड़े ते जिस बंदे ने मां बाप दी सलाह लैके जिहड़ा बंदा टुरदा है ना ओही बंदा सियाणा ते दना हुंदा है क्योंकि मां बाप बेलौस ते बगैर लालच तो अच्छी सलाह देते अच्छी सलाह देंदे ने और बगैर लालच तो देंदे लेकिन असी अज जो चिट्टी दाढ़ी वाले बाप नूं रख देने ना ते फिर बाहरों जो ठोकर लगदी है ना फिर वो सियाने वाली गल अखां च घसुन लैके रोंदे फिर असी आने यार बाबे हरा दी मन लेंदे ते चंगे रहना सी पर घर दा पीर मनना औखा हुंदा है घर दे पीर नूं मनना औखा हुंदा है क्योंकि पीर जिड्डा मर्जी वड्डा होवे घर वाले नहीं मनते क्योंकि उन्होंने जी गल वेखिया तो पीर सी ना एक बड़ा डाढा पीर सी उनकी बुढ़ी नहीं सी उन्हें मनती बुढ़ी नहीं सी मनती तो कहने लगा मैं तेन मना के छड्डांगा हुण भी अगों औरत जाल सी आखे मैं तेन मनदी नहीं तो एक दिन घरों बाहर गया तो बाहर ना उड़दा उड़दा प्रवास करदा ना अपने घर के उत्तों भी लंघे बीवी देख के आख लगी आ है ना पीर मेरा बंदा एवं मारता नहीं अपनी ना वो पीर है ना जनाब उन्हें उड्डना आंदा ही नहीं हूँ जनाब उड़ के लंघिया तो वापसी आया तो कहता वेख्या फिर अज मेरे घर मार की मैं क्या वेख्या मैं उड़ के लंघिया कहती तू सै कहते हाँ तो कहती मम्मी का टेढ़ा टेढ़ा क्यों उड़ता है कि घर के पीर नूं मनना नहीं घर के पीर नूं मनना औखा होता है तो उन्हें पहलो देखा कि पीर है वाकई भी अज देखा पीर तो जो पता लगा मेरा ही साई सी तो कहने लगी अच्छा मम्मी का टेढ़ा टेढ़ा घोड़दा है अपने घर के अंदर बैठे मां बाप साडे बड़े पीर फिर बाहर जाइए किसी आले नबी औलाद अली के हथों में जाके हथ दईए वो भी मां बाप की इजाजत नाल तो फिर फैज लभदा है तो जे पुत्र मां बाप तो बागी होके जाके पीरां दे हथ चुमे तो लभनी कोई शै नहीं कई मैं देखे ने बंदे बाबा फरीद सरकार जाके डांगा खाते हैं मार फरीद के नाम की मार फरीद के नाम की जन्नत असी भिश्ती दरवाजा लंघन आए हैं मैं अम्मा नूं पुछ के आए हो फिर अम्मा की किहड़ी गल है मैं जे अम्मा की गल कोई नहीं तो भिश्ती तेन भी पुछ डांगा ही लभनिया देखो भिश्ती नहीं लभना क्योंकि बाबा फरीद सरकार हो ने जिन्ना मां के कदम चुम के बुलाए दाता दी अजवेरी हो ने जिन्ना मां के कदम चुम के बुलाए ख्वाजा मोइनुद्दीन चिश्ती अजमेरी हो ने जिन्ना मां के कदम चुम के बुलाए चलाइए हजरत बायजीद बुस्तामी हो ने जिन्ना मां के कदम चुम के बुलाए चलाइए और दुनिया वालियो जिस बंदे नूं भी इज्जत चाहिए शोहरत चाहिए रिज़्क चाहिए बुलंदी चाहिए अपने मापियां के कदम चुमे अल्लाह इज्जत अता कर छड़े असी एमपी एमएन की झोलियां च बैठ के इज्जत समझने ना ना वो इज्जत होवे कि एमपीए एमएनए भी तेरे बूहे उत्ते आउण ते आउंदे क्यों नहीं आउंदे ने पर आउंदे उन्हां दे जिहड़े मापियां दे बेअदब ने मापियां दे बेअदबां दे बूहियां ते इहो जी चौधर आउंदियां लेकिन मां बाप दा बादब जिहड़ा है उन्हां दे बूहियां ते फकीर भी आउंदे ने उन्हां दे बूहियां ते पीर भी आउंदे ने उन्हां दे बूहियां ते बड़े बड़े वड्डियां गद्दियां दे पीर आउंदे ने क्यों इस बंदे ने अपने मापियां नूं राजी कीता रब भी राजी हो गया मदीने वाला मुस्तफा भी राजी हो गया
بابا فرید سرکار دے بوئے تے جانا چاہیے، داتا علی جویری دے بوئے تے جانا چاہیے۔ الحمدللہ میں خود نقشبندی مجددیاں سید دے ہاتھ سے بیعت کیتی ہے، لیکن جدو جاؤ ماں باپ دے قدم چم کے جاؤ، دیکھنا داتا علی جویری سرکار تو فیض لبے گا، بابا فرید سرکار تو فیض لبے گا، لیکن لبے گا تاں جے ماں باپ نو راضی کر کے جاؤ گے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ دی اماں جی نو کسے پوچھیا، اماں جی تہاڈا پتر فرید بڑا نیک ہے، تے ماں جی دا جواب سنو، ماں جی فرمان لگی ہیں نیک کیوں نہ ہوئے، 2 سال پتر نو دودھ پلایا ہے، کبھی بغیر وضو تے بغیر درود تو دودھ پلایا ہی نہیں، تے جدو ماما ایسیاں نیک ہوندیاں ہیں پتر بھی پھر بابا فرید ورگے پیدا ہوندے سن۔ آؤ مسلمانوں توجہ کرے آجے، میں عرض کرنا چاہنا میرے کریم لجپال نبی دے پیارے غلاموں، اللہ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام مسلمان ایک دن دریا دے کنارے سیر کر دینے ہوئے کہ رب کائنات فرمایا پیارے سلیمان جی مولا حکم فرمایا تنو عجیب نظارہ نہ بکھائیے، جی مولا بھی کھایا جائے۔ رب کائنات فرمایا اس دریا دے اندر گوتا لگاؤ، اس لئے دریا دے اندر گوتا لگایا، حضرت سلیمان علیہ السلام دریا دے اندر گوتا لگایا کہ آپ کی مشاہدہ فرمان دے دریا دے اندر پانی دے اندر کوباؤ، صوبے دے 4 دروازے دے 4 دروازے کھلے ہوئے نے، مسلمانوں 4 دروازے کھلے ہوئے نے تے پانی اندر داخل بھی نہیں ہو رہے۔ حضرت سلیمان علیہ السلام فرما دے نے اس لئے میں اندر داخل ہویا تے دیکھنا کیا ایک نوجوان اللہ دی عبادت کردہ پیا، ایک نوجوان مسلمانوں اپنے سے چادر لے کے اللہ کردہ پیا، اللہ دی عبادت کردہ پیا۔ حضرت سلیمان علیہ السلام فرما دے نوجوان نے دیکھیں میں پہنچے ہیں اور نوجوان مسلمانوں عرض کردہ بابا جی میرے ماں پہ بڑھے سن، ماں پہ ضعیف سن، میں اپنے ماں باپ کی خدمت سے سیوا کرتا رہا۔ ایک دنوں ویلا آیا کل نفس ذائقۃ الموت، کیونکہ ہر نفس نے موت کا ذائقہ چکھنا ہے۔ وہ ویلا آ گیا مسلمانوں کیونکہ کسے نال وفا نہیں کیتی، وہ کسے نال وفا نہیں کیتی، اس دنیا میں اعتباری ایتھے کسے دے پیر نہیں لگے، وہ سب ٹر گئے وارو واری، وہ نہ کوئی محبوب رہا ایتھے تے نہ کسے دی سرداری، آزم یہ تھے دل نہ لاوی کہ روے گا جاندی واری، صدا نہ باغاں وچ بلبل بولے، صدا نہ باغ بہار، وہ صدا نہ باپے حسن جوانی، صدا نہ صحبت یاراں۔ حضرت سلیمان علیہ السلام فرمایا نوجوانوں ایتھے کی کرنا پیا، عرض کردا بابا جی اللہ کرنا پیا، کتنی دیر ہوگی ایتھے بیٹھے ہوں؟ میں لگا بابا جی میرے ماپے بڈھے سن، ماپے ضعیف سن، میں اپنے ماں باپ کی خدمت سے سیوا کردا رہا۔ ایک دن ویلا آیا میرے ماں باپ دے وصال دا وقت آ گیا، میری اماں جی دا وصال ہویا، تے میری اماں نے دعا کی مولا میرے پتر دا شمار اپنے نیک بندیاں وچ کر لے۔ تے پھر میرے باپے دا جس وقت آیا تے میرے باپ نے دعا کی مولا میرا پتر بڑا نیک ہے، میرا پتر بڑا نیک متقی پرہیزگار مولا، اس میرے بچے نو اپنی زیادہ تو زیادہ عبادت کرن دی توفیق دے بھی۔ حضرت سلیمان علیہ السلام فرماتے پھر کی ہویا؟ حضرت کردا بابا جی میرے ماپیاں دا جدوں وصال ہو گیا، ایک دن ماں باپ دے ہجر نے بڑا ستایا، میں اپنے ماپیاں دے ہجر وچ روندا روندا اس دریا دے کنارے سیر کردا پیا کہ ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گے، ہجر تیرا جے پانی منگے تے میں خون نہ دے گیڑا، جی کردا تینوں
سامنے بٹھا کے اج درد پرانے چھیڑاں تے سہ سہ جوڑ سنگت دے دیکھے یارو آخر بکھا پئیاں وہ جنہ باج ایک پل نشا رہندے وہ شکلاں یاد نہ رہیاں حضرت سلیمان علیہ السلام فرمایا پھر گرد کردہ بابا جی میں تے سیر کردہ آیا کبا نظر آیا آواز آئی گوبے اندر داخل ہو جا میں تو گوبے اندر داخل ہو گیا اس دن دو تھے بیٹھ کے اللہ دی عبادت کرنا پیا حضرت سلیمان علیہ السلام فرمایا نوجوانہ کنی دیر ہوگی اتنے بیٹھے آؤ وہ نوجوان کہتا بابا جی 1 2 4 سالہ دی گل نہیں پر مینوں سالوں دا حساب کوئی نہیں جدوں میں داخل ہوئے اللہ دے پیارے نبی حضرت ابراہیم خلیل اللہ دا دور سی مسلمان حضرت ابراہیم خلیل اللہ دا دور دسے آؤ حضرت سلیمان علیہ السلام نے حساب لگایا حساب لا کے دسیا 2400 سال گزر گئے نے 2400 سال گزر گئے جنہوں اللہ دی عبادت کرتے ہیں بابا جی بالکل ٹھیک ہے آپ نے فرمایا تیرے کھان پین کا نظام کی میں چل رہا ہے عرض کردہ بابا جی تو صبح کا ویلا ہوتا ہے یہ شہری کا وقت ہوتا ہے کہ چھوٹا جہا پرندہ ہوتا ہے وہ منہ میں سرد رنگ کی چیز ہوتی ہے وہ آ کے میرے منہ میں رکھ جاتا ہے میری بھوک بھی دور میری پیاس بھی دور میری سستی بھی دور میری تھکاوٹ بھی دور میں پھر کرو تازہ کہ اللہ دی عبادت کرنی شروع کر دینا وا حضرت سلیمان علیہ السلام فرماتے ہیں نوجوانوں دیکھ رب کائنات نے تینوں ماں باپ دی عزت دا صدقہ ماں باپ دی عزت دا صدقہ تینوں کتنی لمبی عمر عطا کیتی ہے اس لمبی عمر وچ رب کائنات نے تینوں رزق دی کمی نہیں ہون دتی تینوں عزت دی کمی نہیں ہون دتی کہ میں اللہ دا نبی تیری زیارت واسطے آیا ہاں رب کائنات نے تینوں کسی چیز کی کمی نہیں آن دیتی میں اللہ دا نبی تیرے کول ملاقات کرنے واسطے آیا ہاں مسلمانوں توجہ کرے آجے اے ماں باپ دی عزت کرنے دا سلا ہے جڑا بندہ ماں پیو دی عزت کرنے والا ہے اپنے ماں باپ دی عزت کرنے والا ہے تے رب بھی راضی ہو جاندا ہے اودے تے اللہ دا نبی بھی راضی ہو جاندا ہے او مسلمانوں توجہ کرے آجے میرے آقا امام الانبیاء مدینے دے تاجدار نال محبت کرنے والی ہو میرے تے تیرے لاجپال آقا تشریف فرما نے میرے آقا جلوہ کرنے میرے آقا دی بارگاہ دے اندر ایک نوجوان آیا وہ نوجوان ہڈیاں دے بل چلدا پیا پپا باہر چلدا آ رہے ہیں تے میرے تے تیرے لاجپال آقا علیہ الصلوۃ والسلام فرمایا کی گل ہے نوجواناں زمین تے پورا پیر کیوں نہیں رکھدا عرض کردا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا مینوں ڈر لگدا کہ تیرا بدی مخلوق میرے پیر تھلے آ کے فوت نہ ہو جائے کدھر میرے پیر تھلے آ کے کوئی رب دی مخلوق فوت نہ ہو جائے پھر میرے تے تیرے لاجپال آقا علیہ الصلوۃ والسلام فرمایا آپ کی طرح آئے ہیں عرض کردا یا رسول اللہ میں پوچھن واسطے آیا اگر میں تو سچی توبہ کر لواں اگر میں آپ دے راستے حق میں بیعت کر لواں کلمہ پڑھ لواں آپ بتاؤ کہ کیا میرا رب مینوں معاف کر دے گا میرے نبی فرمایا کیوں کی گل ہے عرض کردا سونیا میرے گناہ بڑے نے میرے لاجپال نبی فرمایا کیا تیرے گناہ درختاں دے پتیاں نالوں زیادہ نے عرض کردا لاجپالو مینوں درختاں دے پتیاں دا حساب کوئی نہیں پر میرے گناہ بڑے نے میرے لاجپال نبی فرمایا کیا ریت دے ذریاں نال زیادہ تیرے گناہ نے عرض کردا سونیا ریت دے ذریاں دا حساب کوئی نہیں پر میرے گناہ بڑے نے میرے لاجپال آقا نے فرمایا کیا سمندراں دے پانیاں دے قطرات نالوں زیادہ تیرے گناہ نے عرض کیتی لاجپال سمندراں دے پانیاں دے قطرات دا حساب کوئی نہیں لیکن میرے گناہ بڑے نے میرے لاجپال آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تو دس تے صحیح کی جرم کیتے کی گناہ کیتے عرض کردا سونے میں دور جاہلیت دے اندر سونے 1.70 بچیاں زندہ درگور کیتیاں سونے جڑی میں آخری بچی زندہ درگور کیتی او لاجپالو میری اپنی بیٹی سی وہ میری اپنی بیٹی سی آقا جس دن اس بچی نو میں زندہ درگور کر کے آیا ماں مینوں رات نو نیند نہیں آتی دن نو مینوں چین نہیں آتا میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کیویں ہویا دس تے صحیح نہ ذرا بول تے صحیح عرض کردا لاجپالو کیویں سناواں گل وڈی تے منہ چھوٹا ہے میرے نبی سنایا بول تے صحیح میرے نبی فرمایا بول تے صحیح بولیا چلیاں بڑیاں گلاں دا حل نکل آندا دس تے صحیح کی کیتا کی جرم کی درد کردا لاجپالو میں تجارت تے جان لگا
سا میری بیوی امید نال سی میں تجارت تے چلیا سا میں اپنی بیوی نو کہ اگر بیٹا پیدا ہوئے تے پرورش کری اگر بیٹی پیدا ہوئے تے پرورش نہ کری لیکن میرے آقا امام الانبیاء فرما پھر کی ہویا عرض کردا یا رسول اللہ اوندا الٹ ہو گیا میری بیوی نو اللہ نے بیٹی عطا کی تھی تے میری بیٹی پرورش کر دی میری بیٹی دی میری بیوی پرورش کر دی رہی میری بیوی جڑی بیٹی دی پرورش کر دی رہی ہے میں تو 2 سالاں تو بعد گھر واپس آیا میں اپنے دروازے تے پہنچا کے دروازہ کھڑکایا اندر آواز آئی کون میں آواز دیتی میں گھر دا مالک آیا وا میں گھر دا مالک ہاں میری بیوی نے جلدی نال بچی نو چھپایا تے بچی نو چھپا کے تے میری خدمت تے سیوا وچ مشغول ہو گئی تے یا رسول اللہ چند دن گزرے نے تے اس بیوی میری بیوی اپنی بیٹی نال بیٹھ کے مٹھیاں گلاں پہ کر دی جی تے میں باہروں اچانک اپنے گھر دے اندر داخل ہویا وا تے میں ویکھنا وا میری بیوی تے بیٹی بڑیاں سونیاں گلاں پہ کردیاں نے سونیا میری بیٹی دی گلاں اج وی میرے کناں وچ رس گھولدیاں نے سونیا میں اپنی بیوی وال ویکھ کے کہیا اے کون ہے میری بیوی کہن لگی ہے تیری بیٹی ہے اے میری بیٹی ہے اے تیری بیٹی ہے میری بیٹی ہے میں کہتی کیتا ہی اے لوکی میرے گھر دا کھانا چھڈ دین گے اے کہن کے لوکاں دی زندہ درگور کردا رہے ہے اج اپنی بیٹی دی پرورش کرنا پیا او کہنو تے میرے گھر دا کھانا چھڈ دین گے پھر میں بول چال ختم کر دین گے میں اپنے قبیلے دا سردار ہوں مسلمانوں جس ویلے داہیہ قلبی اتنی گل کی تھی میرے نبی فرما پھر کی ہویا عرض کرتے یا رسول اللہ میری اکھاں وچ خون اتر آیا میں اپنی بیوی نو کہیا کی کیتے ہی میں کہیا سی اگر بیٹی پیدا ہوئے تے زندہ درگور کر دیویں میری بیوی کہن لگی میں تے ماں واں تے ماں دی ممتا کیویں برداشت کر دی کہ اپنی اولاد نو زندہ درگور کیتا جاوے اپنی اولاد نو زندہ دفن کیتا جاوے مسلمانوں جس ویلے میرے آقا نے اتنی گل سنی میرے آقا دی اکھاں وچ آنسو جاری ہو گیا میرے نبی فرمایا پھر کی ہویا عرض کردا یا رسول اللہ میں اپنی بیوی نو کہ جلدی کر میری بیٹی نو تیار کر دے میں بیٹی نو نال لے کے جانا ہے میری بیوی جاندی سی میرے خامد نے کتھے لے کے جانا ہے میری بیٹی نو تیار کر دی نال کدی سینے نال لاندی ہے کدی بیٹی دے رخساراں تے بوسے دیندی ہے کدی بیٹی دی پیشانی تے بوسے دیندی ہے تے تیار کر کے بیٹی نال ودا پئی کر دی ہے میں اپنی بیٹی نو نال لیا ٹویا کٹن والے ہزار نال لے تے لے کے جس ویلے ٹویا کٹن والے ہزار لے کے ٹریا وا تے میری بیٹی میرے نال چل پئی ہے تے چل دے مکے دا بازار آ گیا او میری بیٹی میرے دامن پکڑ کے اندی ابو جی مینوں کھلاونے لے کے دیو گے ابو جی مینوں نانی گھر لے کے چلے ہو ابو جی مینوں کدھر لے کے جا رہے ہو میرے آقا فرماندے تینوں پھر بھی ترس نہ آیا عرض کردا یا رسول اللہ میری اکھاں وچ خون اتر آیا سی میں اپنی بیٹی نو لے کے جانا وا پیا تے میری بیٹی خواہش کردی بابا مینوں کھلاونے لے دے بابا مینوں کپڑے نویں لے دے لیکن سونیا میں بیٹی نو لے کے لگا جانا پیا چل دے چٹیل میدان آ گیا اس چٹیل میدان میں جا کے میں بچی نو ایک جگہ تے بٹھا کے ٹویا کرنا شروع کر دیتا ہے جب میں ٹویا کرنا شروع کیتا ہے تو میری ننھی دی بچی دوڑ کے اگے آ جاندی ہے میرے کپڑے تے مٹی پیندی ہے میری بچی میرے کپڑے صاف کر دی ہے ابو جی کی کر دے ہو پہنا کرو ابو جی رک جاؤ مسلمانوں جس ویلے میرے آقا فرماندے نے پھر کی عرض کردا سونے میں پھر ٹویا کردا رہیا جدوں ٹویا کرنا پیا میرے متھے تے پسینہ آندا ہے میری بیٹی دوڑ کے اگے آ جاندی ہے اپنی ننھی ہتھاں دے نال میرے متھے تو پسینہ صاف کر دی ہے میرے آقا فرماندے تینوں پھر بھی ترس نہ آیا عرض کردا سونے سانوں تیاں نال پیار ہی کوئی نہیں سی مینوں پھر بھی ترس نہ آیا پالو جدو ٹویا مکمل ہو گیا ٹویا سائز کے مطابق تیار ہو گیا میری بیٹی ہاتھ بندی بابا مینوں زندہ درگور نہ کریا جے بابا میں کھان دا سوال نہیں کراں گی میں پین دا سوال نہیں کراں گی بابا میں تیرے کولوں کچھ نہیں منگاں گی بابا میں دا سوال نہیں کراں گی بابا مینوں زندہ درگور نہ کری میرے آقا فرماندے پھر کے عرض کردا سونے میں بچی نوں دھکا مارے جدوں ٹوئے دے اندر دھکا مارے ہے او میری بیٹی ویکھ کے اندی بابلا اینے سالاں تو بعد آیا میں تیرا اج کے تینوں ویکھیا بھی نہیں
مسلمانوں جدو بیٹی نو ٹوئے جو اندر سٹیا میرے نبی فرمان دے پھر کے عرض کرتا سونے میں مٹی پاؤنی شروع کرنے لگا کہ میری بیٹی نکے نکے ہاتھ بننے نے ہاتھ بن کے دی بابا مٹی پاؤنی ہوں کہ پالے پر پیرا ملو شروع کری جدو تک میرے حلق تھا کہیں گا بابا میں تیری دید کر دی رواں گی میں تیرے چہرے نو تک دی رواں گی بابا اتنے سالاں تو بعد ملے ہیں میں رج کے تیری دید تے کر لواں گی نا میرے نبی فرمایا تینوں پھر بھی ترس نہ آیا عرض کردے سونے سانو تے تیاں نال پیار ہی کوئی نہیں سی کیونکہ تیاں لئی پردیس وے باب تیاں لئی پردیس وے باب تے پتراں لئی جگیراں چپ رہنا منہ کچھ نہ کہنا تیاں دیاں تک دیراں میرے لجپال نبی فرمایا تینوں پھر بھی ترس نہ آیا عرض کیتی لجپالو میں بیٹی تے مٹی پاؤندا رہا جدو سونے میں بیٹی تے مٹی پاؤندا رہا میں مٹی پاؤندا رہا میری بیٹی نے چھوٹے چھوٹے ہاتھ بننے آسمان وال چہرہ اٹھایا عرض کیتی مولا نیلی چھت دیا مالکا اپنے سونے محبوب نو بھیج دے اپنے سونے حبیب نو بھیج دے جنہیں آکے گناہگاراں تے سراں تے رضا دینی ہے جنہیں آکے تیاں دے سر گجنے نے مولا اپنے اس محبوب نو بھیج دے جنہیں آکے کافراں نے تیاں تے بھی چادراں دینیاں نے اپنے اس محبوب نو بھیج دے میرے آقا صلاۃ والسلام دی اکھاں وچ زارو قطار آنسو میرے آقا امام الانبیاء دی داڑھی مبارک آنسو نثار ہو گئی تے میرے لجپال نبی فرمایا ایک باری پھر سناویں نا وہ بیٹی میرے واسطے کی پیغام دے کے گئی ہے وہ داہیہ قلبی عرض کر دے لجپالو وہ بیٹی رو رو کے کہندی سی مولا اپنے حبیب نو بھیج دے جنہیں آکے تیاں دے سراں تے رضا دینی ہے جنہیں بیٹیاں دے سر کجنے نے مسلمانوں میرے آقا فرمایا پھر کی عرض کردہ سونے اس دن تو مینوں رات نو نیند نہیں آؤں دن نو چین نہیں ہوتا میرے نبی فرمایا صحابہ گواہ ہو جاؤ اس بندے نے جرم تے بڑا سنگین کیتا ہے پر آ رحمت للعالمین نبی دی بارگاہ وچ گیا ہے میرے نبی فرمایا سچی توبہ کرنا تیرا کام ہے رب کائنات دی بارگاہ جو معافی لے کے دینا تیرے نبی دا کام ہے تیرے نبی دا کام ہے مسلمانوں میرے لجپال نبی دی بارگاہ جو سچی توبہ کیتی ہے تو داہیہ قلبی پھر اتنا مقبول ہو گیا اتنا مقبول ہو گیا کہ جناب جبریل امین وحی لے کے آوندے نے داہیہ قلبی دی صورت میں چاہتے ہیں داہیہ قلبی رب دا بھی ایڈا پیارا ہو گئے ہے مصطفیٰ دا بھی پیارا ہو گئے ہے پھر میں کیوں نہ کماؤں وہ داہیہ قلبی تے رو رو کے آندن گے صدا بصدا روے تیرا دوارا یا آخری شعر تے تقریر ختم مسلمانوں ہر بندہ مل کے محبت نہ پڑے صدا بصدا روے تیرا دوارا یا ان تقریر نہیں ختم ہونی جی میں تسی لگے ہولی ہولی سارے مل کے پڑھاؤ سینے ملا ٹیلا تو پھر تقریر ختم کریے صدا بصدا روے تیرا دوارا یا بکلا جو ہاتھ کڈو ذرا تو سامنے کر کے اپنے ہاتھوں کی زیارت کرواؤ سارے بندے ہاتھ باہر کڈو جھنڈے بنا کے بولو صدا بصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا
مسلمانوں اللہ بیٹیاں دے تے بیٹیاں نالوں زیادہ خوشی کرے، کیونکہ میرے لاجپال نبی رب کائنات نے یکے بعد دیگرے 4 بیٹیاں عطا فرمائیں۔ جدو سیدہ کائنات دی ولادت ہوئی، ام ایمن پاک میرے نبی پاک علیہ السلام دی بارگاہ خبر لے کے آئی، آقا گھر تشریف لے آیا، جب میرے نبی فرمایا ام ایمن کی گل ہے؟ لاجپال اللہ نے بیٹی عطا کی تھی۔ میرے لاجپال نبی بغیر جوڑیاں تو کر ام المومنین دا چہرہ ویکھیا نا، چہرے تے پریشانی دے اثرات سے۔ میرے لاجپال نبی نے فرمایا خدیجہ کی گل ہے، کیوں پریشان ہے؟ عرض کیتی لاجپال اللہ نے بیٹی دیتی ہے، تے فرمایا خوشی مناؤ نا، اللہ دی رحمت آئی ہے، خوشی مناؤ اللہ دی رحمت آئی ہے۔ میرے نبی نے بیٹی نو ہتھاں تے لیا تے پیشانی تے بوسہ دے کے سینے نال لایا۔ میرے نبی فرمایا کہ بیٹیاں تے اللہ دی رحمت نے، پتر نعمت نے لیکن تیاں اللہ دی رحمت ہے۔ جتھے پتراں دے انے چاہ کر دیو تیاں دے چاہ کریا کرو، پتر تے جائیداداں دے وارث ہوندے نے، تیاں تے 4 پائیاں دی وارث ہوندی ہے۔ جے کتے اللہ نہ کرے ماں باپ دے ویلا آ جائے، تیاں دی حالتاں دیکھن والیاں تے پتر تے کتے اکھ وچ آنسو آون، لیکن دھی تے ماپیاں دا جیوندیاں بھی غم نہیں دیکھ سکدیاں تے فوت ہویاں تے انہاں دی قیامت آ جاندی ہے۔ اس واسطے تھیاں نال محبت کریا کرو، تھیاں نال پیار کریا کرو۔ جدو پتراں نو خرچہ دیو، تھیاں نو پتراں نالوں پہلو خرچہ دیا کرو، اپنی تھیاں نال محبت کریا کرو، کیونکہ میرے نبی فرمایا اے عورت اگر بیٹی تے روپ وچ آئے گی تے اللہ دی رحمت بن کے آئے گی، اگر بیوی تے روپ وچ آئے گی تیری عزت بن کے آئے گی، اگر بہن دی صورت وچ آئے گی تیری غیرت بن کے آئے گی، اگر ماں دی صورت وچ آئے گی تیرے واسطے اپنے قدماں تھلے جنت لے کے آئے گی۔ اس واسطے لاجپال نبی دے پیارے غلاموں، اج دی اس محفل دا پیغام ہے اپنے ماں باپ دی قدر کرو اور دھیاں دے نال محبت کریا کرو، دھیاں نال پیار کریا کرو۔ اے ایسیاں چیزاں نے کہ چھوٹیاں چھوٹیاں خوشیاں ہوندیاں نے، تھوڑی دیر میں جوان ہو کے انہاں پرائے گھر جانا ہے، پتہ نہیں کیسا گھر ملنا ہے۔ اللہ ہر دھی دے نصیب چنگے کرے، ہر بہن دے اللہ نصیب چنگے کرے، اور ماں باپ نو اولاد والوں ہمیشہ جدو آوے ٹھنڈی ہوا ہے۔ اللہ پاک تہاڈی میری حاضری قبول فرمائے۔ بانیاں نے محفل نے جس محبت نال محفل پاک دا انتظام کیتا ہے، تمام کیتا، رب کائنات سب دی کوشش کاوش اپنی بارگاہ قبول فرمائے، اور برادرم بھائی محمد تنویر جلالی صاحب آپ دی محبت اور بھائی مرتضی خان صاحب دی محبت، دیگر دوست احباب دی محبت اللہ سلامت رکھے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین، یار زندہ صحبت باقی، آمین الحمدللہ رب العالمین، والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ واہل بیتہ وذریتہ اجمعین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ پروردگار عالم تیرا تیرے محبوب کا ذکر کیتا گیا، مولا سب دی حاضری اپنی بارگاہ قبول فرما۔ مولا کریم اپنے پیارے محبوب کا صدقہ ساڈا تے مل بیٹھنا اپنی بارگاہ قبول فرما۔ مولا کریم اگر کوئی غلطی کوتاہی ہوگی صدقہ اپنے محبوب کا معاف فرما۔ مولا کریم ساڈے سب دے صغیرہ کبیرہ گناہاں نو معاف فرما، آئندہ گناہ تو بچن دی توفیق عطا فرما، نماز پنجگانہ ادا کرن دی توفیق عطا فرما، ماں باپ دا کو احترام کرن دی توفیق عطا فرما۔ مولا کریم میلاد مصطفیٰ دا صدقہ تے اولاداں نو اولاد نورینہ عطا فرما۔ مولا کریم بھائی محمد فاروق صاحب جنہاں واسطے کیا گیا، مولا نے اولاد نورینہ عطا فرما، انہوں نے مولا اپنے محبوب دے میلاد دا صدقہ پاک طیب بیٹا عطا فرما۔ مولا کریم جنہ کول بیٹے انہوں نے بیٹیاں بھی عطا فرما، جنہ کول بیٹیاں جیسی رحمت بیٹیاں جیسی نعمت بھی عطا فرما۔ مولا کریم اپنے محبوب دا صدقہ جنہوں رزق دی کمی ہے، مولا انہوں رزق دی فراوانی عطا فرما، رزق دی نہراں جاری فرما۔ مولا رزق حلال وسیع عطا فرما۔ مولا کریم جس بندے نے عزت دی کمی ہے، عزت دیاں مولا کریم نہراں جاری فرما، عزت عطا فرما۔ مولا کریم اپنے محبوب دا صدقہ جو کچھ بھی انہاں سارے غلامان نے مصطفیٰ دے دلاں میں جائز دعاواں نے مولا اپنی بارگاہ شرف قبولیت عطا فرما۔
مولا کریم اپنے محبوب دا صدقہ نیک تے جائز خواہشات نو پورا فرما مولا ساڈے عملاں ول نہ ویکھی اپنی رحمت دا صدقہ مولا تو ساڈے سب دے حالت رحم و کرم نازل فرما مولا کریم جنہاں دے جتنے بھی عزیز و قارب والدین وچوں رشتہ دار وچوں عزیز و قربا وچوں سسرال وچوں مولا اس دنیا فانی تو پردہ کر گئے نے مولا سب دیاں قبراں تے اپنی رحمتاں دا نزول فرما سب دی کامل بخشش و مغفرت فرما مولا کریم سانو سب نو زندگی شان والی موت ایمان والی عطا فرما مولا کریم میرے قبلہ استاد گرامی حضرت علامہ مولانا الحاج قاری محمد لطیف رضوی نقشبندی مجدد رحمت اللہ علیہ آپ دے درجات دی بلندی عطا فرما آپ نے جنت الفردوس اندر اعلی مقام عطا فرما مولا کریم آپ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما مولا کریم اپنے محبوب دا صدقہ جن بانیاں نے محفل نہیں آئی جس محفل دا انتظام کیتا اہتمام کیتا مولا انہاں دے رزق اندر مال اندر جان اندر عزت آبرو اندر برکتاں عطا فرما مولا انہاں سب حضرات دے کاروبار دے برکتاں عطا فرما مولا جنہ دوستاں نے جس طرح بھی دار میں در میں سکھ نے قلب حصہ لیا سب دیاں مولا نیک جائزہ خواہشات نو پورا فرما ساؤنڈ والے بھائی مووی والے بھائی لائٹنگ والے مولا جنہ نے میلاد مصطفیٰ دے اندر ٹینٹاں والے کلیناں والے نے حصہ لیا مولا سب دے کاروبار دے برکتاں عطا فرما سب نو مولا عزت عطا فرما برکت عطا فرما مولا انہوں اس کاروبار اندر عزت اور ترقی عطا فرما دن دگنی رات دگنی عزت و ترقی عطا فرما مولا کریم اپنے محبوب دا صدقہ ساڈے سب دی حاضری نو اپنی بارگاہ قبول فرما یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسما قالنا اننا فی بحر ہم مغرقن خذ بایدی سہل لنا اشکالنا الہی بحق بنی فاطمہ کے بر قول ایمان کنی خاتمہ اگر دعوت مرد کنی بر قبول منو دست دامان آل رسول صلی اللہ تعالی علی حبیبہ و خیر خلقہ اجمعین برحمتک یا ارحم الراحمین جس طرح سارے حضرات نے محبت نے محفل سنی ہے لنگر بھی اسی طرح بہ کے لے کے جایا جے کیونکہ لنگر بھی شفا ہے تے لنگر ہر بندہ لے کے جائے